متھے چمک دی لاٹ نورانی یہ متھے چمک دی نورانی متھے چمک دی لاٹ نورانی میرا ذوق تے وجدان آندا ہے عیسیٰ علیہ السلام تو لے کے یہ سارے نبی ایک دوجے ال تک دے پینے جڑے لے جبریل امین امام الانبیاء علیہ السلام دی بارگاہ چرد کر دینے اے مازاغ دے نینا والیا ودوہا دے چہرے والیا اگے تشریف لے آؤ نا انبیاء نو نماز پڑھاؤ نا ادھر جناب جڑے ویلے انبیاء کرام علیہ السلام نے ویکھیا تے آدم صفی اللہ خوش ہو کے ترانہ پڑھن لگ پے آکھیا نبیوں مبارک ہوئے صفاں سدیاں کر لو صفاں ٹھیک کر لو ہن ساڈا امام او بنن لگا وے جڑا اللہ دا خاص محبوب بن کے آیا وے جڑا رب دا پیارا رسول بن کے آیا وے او ساڈا امام بنن لگا وے اے کیے جا اقصا چ پہنچے جا اقصا چ پہنچے محمد پیارے جا اقصا چ پہنچے محمد جا اقصا چ پہنچے محمد پیارے کھڑے نے نبی انتظاری چ سارے کھڑے نے نبی پڑھ لو کھڑے نے نبی انتظاری ایک کھڑے نے نبی انتظاری چ سارے متھے چمک دی لاٹ نورانی یہ متھے چمک دی نورانی متھے چمک دی لاٹ نورانی تے نبیان فرمان آدم نے کیتا اے نبیان فرمان اے نبیان فرمان آدم نے کیتا صفاں سدیاں کر لو امام آگیا ہے صفاں سدیاں کر لو گیا ہے بھئی صفاں سدیاں کر لو ہاں پڑھو صفاں سدیاں کر لو امام جائے اقصا چ پہنچے محمد پیارے جائے اقصا چ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری کھڑے سن نبی انتظاری چ سارے تے آدم نے نبیاں نو فرمان کیتا ہے تے آدم نے نبیاں کیتا ہے صفاں ٹھیک کر لو امام آگیا ہے صفاں ٹھیک کر لو امام آگیا ہے صفاں ٹھیک کر لو آؤ مسلمان بھائیو امام الانبیاء دا ہاتھ مبارک پڑیا جبریل امین نے مصلی امامت تے لے آئے ہن مسئلہ ہے 1000 بندہ ہے 200 بندہ ہے جننے بھی ہیں نے سارے کٹھے ہوئے نے نمازی
ਉਹਨਾਂ ਦੀ ਇਮਾਮਤ ਕੌਣ ਕਰੇ ਵੀ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਚੋਂ ਬਹੁਤਾ ਇਲਮ ਰੱਖਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਆਲਿਮ ਹੋਵੇ। ਇਲਮ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਅਗਰ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਹੋਣ ਤੇ ਦੂਜਾ ਮਸਲਾ ਇਹ ਆ, ਫਿਰ ਉਹਨਾਂ 'ਚ ਵੇਖਿਆ ਜਾਏਗਾ ਮੁੱਤਕੀ ਕਿਹੜਾ ਹੈ, ਤਕਵੇ ਵਾਲਾ ਕਿਹੜਾ ਹੈ, ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਕਿਹੜਾ ਹੈ। ਅਗਰ ਇਹ ਤਕਵੇ ਵਿੱਚ ਵੀ ਸਾਰੇ ਬਰਾਬਰ ਹੋਣ ਤੇ ਤੀਸਰੀ ਬਾਤ ਇਹ ਆ, ਫਿਰ ਵੇਖਿਆ ਜਾਏਗਾ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸੋਹਣਾ ਕਿਹੜਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਵਾਲਾ ਹੈ, ਆਲਿਮ ਵੀ ਹੋਵੇ, ਮੁੱਤਕੀ ਵੀ ਹੋਵੇ, ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਸੋਹਣਾ ਵੀ ਹੋਵੇ। ਉਹਨੂੰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖੜੇ ਕਰ ਲਓ, ਬਾਕੀ ਪਿੱਛੇ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਓ। ਮਸਲਾ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਯਾਰੋ ਇਹ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਮਸਲਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜੇ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਵਿੱਚ ਸਾਰੇ ਨਬੀ ਸਵਾ ਲੱਖ ਕਮੋ ਪੇਸ਼ ਅੰਬੀਆ ਇਕਰਾਮ ਰਸੂਲਾਂ ਨੇ ਉਜ਼ਾਮ ਮੌਜੂਦ ਸਨ, ਅੱਲਾ ਨੇ ਉੱਥੇ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰਕੇ ਵਹਾ ਦਿੱਤਾ। ਜੇ ਅਗਰ ਆਲਿਮ ਦੀ ਬਾਤ ਹੈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਸਫੀउल्लाह ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ अलैहिस्सलाम तक कोई नबी रसूल ਇਹੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਤੋਂ ਵੱਡਾ ਆਲਿਮ ਹੋਵੇ। ਜੇ ਮੁੱਤਕੀ ਦੀ ਬਾਤ ਹੈ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਬਿਆਨ ਕਰਦਾ ਪਿਆ, ਉਲਾਇका ਹੁमुल मुत्तकून, ਜਿਹਨੂੰ ਕੁਰਾਨ ਮੁੱਤਕੀ ਆਖਦਾ ਪਿਆ, मेरे नबी जिहा मुत्तकी भी नबियां विचों, बोलो तो सही, मेरे नबी जिहा मुत्तकी भी नबियां चों कोई नहीं। ते जे हुसन की गल करिए ते बाबे मेर अली शाह गोल्डवी रहमतुल्लाही ताला अलैह एवें ते नहीं आख छड़िया, मुख चंद बदर शाह शान, मुख चंद बदर शाशानी, मुख चंद ये मुख चंद बदर शाशानी, मुख चंद बदर नीये, मथे चमक दी लाट नूरा, ये मथे चमक दी नूरानिये, मथे चमक दी लाट नूरानिये, काली जुल्फ ते आँख मस, हाँ काली जुल्फ ते आँख मखमूरी अखां हिन मद भरिया, मखमूर माज़ागल बसर, माज़ागल बसर, मखमूर अखां हिन मद भरिया, मखमूर अखां। गौसे पाक दे पुत्र इन्नी गल ठीक है, फरमाया चुप कर अगे मैं दसना वा, ए बाबा मेर अली शाह गौस पाक दा पुत्र है, ए ते दस अगे की आखना चाहते हो। फरमाया तेनू नहीं पता मेरी अख ने वेख्या इस सूरत नू, इस सूरत नू मैं जाना, खुश हो के प्यार नाल झूम के पढ़, इस सूरत नू ये बस, इस सूरत नू मैं, इस सूरत नू
یا سیدی یا رسول اللہ قبرے تے جانے جڑے لے منکر تے نکیر سامنے آن پھل کفن تے پیون یا سیدی یا رسول اللہ اس ویلے معراج دی رات دا اے منگتا سوال کردہ وے جس ویلے منکر تے نکیر آکھن اے ما کنت تقولو فی حق حاضر رجل اے دس اے سونی صورت والے دے متعلق کی آخنا سے دنیا دے کی عقیدہ رکھنا سے تے یا اللہ اپنے رسول دی عظمت دا صدقہ اینی کو مینوں اجازت دے چھڑی اینا کو سانو کہنا نصیب کر دے وی اوتھے ودوہا دا چہرہ سامنے ہوئے مدینے دے تاجدار دا چہرہ ودوہا سامنے ہوئے اوتھے زبان تے لفظ آ جان اس صورت نو میں اس صورت نو میں جانا کھاں اس صورت نو جانا کھاں اس صورت نو میں جانا جانا کھاں کے کھاں سچ آکھاں تے رب دی محشاں اوے سچ آکھاں تے رب دی محشاں سچ آکھاں تے رب دی من رانی فقد رال حق سچ آکھاں تے رب دی محشاں آکھاں سچ اینو ہلا کتے چلا گئی سچ آکھاں تے رب دی محشاں اور جس شان تو شانہ سب بنیا پر اسی تقریر کرنے ہیں اپنی آخرت بناؤن واسطے آج جڑے میں جملے پڑھے نے خدا دی قسم مصطفیٰ قبول کر لیں تے یہی انہاں دی مہربانی سی ساڑے واسطے میں عرض کر رہے ہاں گل کتوں چھڑی سی میں یہاں پہ ہوں میرا دل مدینے میں ہے گل اتھو چھڑی سی دھیان کریا کرو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جب ورگا سونا کائنات تے نبیاں چو کوئی نہیں میرے نبی دی مثل نبیاں چو یہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے تے ساڈا عقیدہ پھڑیا دڑیا نہیں قرآن دے وچوں بھی اہل سنت دا عقیدہ ملدا ہے محمد دے فرمان وچوں اہل سنت و جماعت لوکیاں نے عقیدہ بیان نہیں کردے کوئی آ کے سنے تے سی سانو سنے ساڈی کوئی تقریر ایسی نہیں الحمدللہ جدے وچ عقیدہ نہ دسیا ہوئے عقیدہ ضروری ہے سارے نبی موجود نے نہ کوئی عالم میرے نبی ورگا نہ کوئی متقی میرے نبی ورگا نہ نبیاں رسولاں وچوں سونا کوئی میرے نبی ورگا کوئی اے دی دلیل منگدے نے لوکی ایویں گل نہیں کر چھڈی میں دلیل دینا وا مسجد اقصی شریف دے اندر 7 صفاں بنیاں نے جنہ وچوں پہلیاں 4 صفاں دے اندر نبی تے رسول تشریف فرمانے دوسریاں صفاں دے اندر صرف نبی نے اور فرشتے نے یعنی کہ 3 صفاں دے اندر پچھلیاں 3 صفاں دے اندر ادھر پہلیاں صفاں دے اندر نبی تے رسول موجود نے دوسریاں جڑیاں آخری 3 صفاں نے انہاں دے اندر صرف اور صرف نبی تے فرشتے موجود نے پر یاد رکھ لو کوئی نبی بھی میرے نبی دیا سونا کوئی نہیں او دی دلیل ہے ادھر امام الانبیاء
اگے کھڑے ہو کے امامت پہ فرما دے نے پیچھے یوسف علیہ السلام ورگے سونے نبی پیچھے اس امام دی اللہ اکبر بیان دے یوسف علیہ السلام دا حسن قرآن آندا ہے ہاتھ کٹ لے ویکھ کے مصر دیاں بیبیاں نے ہاتھ کٹ لے کوئی ادھر ہاتھ کٹے نے جنہ مصطفیٰ نو ویکھیا ہے انہاں گردناں کٹا لے اللہ اکبر حسن مصطفیٰ ورگا سونا کوئی نہیں حضور نو اگے مصلے تے سرکار نے 2 رکعتاں پڑھائیاں پہلی رکعت قل یا ایھا الکافرون پڑھی فاتحہ تو بعد دوسری رکعت میرے آقا امام الانبیاء علیہ السلام نے قل ھو اللہ احد پڑھیا نماز مکمل ہوئی میرے نبی نے فاتحہ اگے پڑھی ہے نبی سارے سن دے رہے اگے پڑھنا امام الانبیاء دی سنت ہے پیچھے سننا 1.25 لاکھ نبیاں دی بولو 1.25 لاکھ کمو پیش انبیاء دی فاتحہ اگے پڑھنا نہیں جی اس کی نماز نہیں ہوتی جو فاتحہ نہ پڑھے میں کہا ایک کلے واسطے حکم ہے امام واسطے تے قرات علی امام اللہ قرات امام دا پڑھنا مقتدی دا پڑھنا ہے امام دے پیچھے ہوو دو نہ پڑھو اے نہیں جی نماز نہیں ہوتی جے نہ پڑھیے تے میں کہا دس کہ 1.25 لاکھ کم و پیش انبیاء اکرام حضور دے پیچھے نماز مسجد اقصی چ پڑھ دے پے نے مولوی جی مسئلہ تے دسو ذرا کیا فرماتے علماء دین اس مسئلہ کے بارے میں کہ امام الانبیاء علیہ السلام دے اتے اللہ نے قرآن سورت نازل کی تھی سورہ فاتحہ شریف میرے نبی دی کسے نبی نہ ملاقات ہوئی تے امام الانبیاء نے سنائی نہیں انبیاء آئے نے مقتدی بنے نے میرے نبی فاتحہ اگے پڑھ دے پے نے 1.25 لاکھ کمو پیش انبیاء اکرام علیہ السلام پیچھے سن دے پے نے دسو مولوی جی آدم علیہ السلام دی نماز ہوئی ہے کہ نہیں دسو نوح علیہ السلام دی نماز ہوئی ہے کہ نہیں ایتھوں کھرکن لگ پیا بلّاں تے سکری جم گئی میں کیا بولدا نہیں ہوئی کہ نہیں چونکہ چنانچہ میں کیا تینوں اعلیٰ حضرت امام اہل سنت دے غلام دس دے نے کہ جے آدم علیہ السلام دی نوح علیہ السلام دی شیش علیہ السلام دی ادریس علیہ السلام دی ہود علیہ السلام دی یوسف علیہ السلام دی یعقوب علیہ السلام دی ابراہیم علیہ السلام دی اسماعیل علیہ السلام دی عیسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام تمام انبیاء کرام علیہ السلام دی نماز پیچھے چپ کر کے سنن نہ لو جاندی ہے اج دے مسلمان دی نماز بھی امام دی فاتحہ سنن نہ لو جاندی ہے 2 رکعت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیًا اللہ اکبر عزیزان گرامی سرکار نے نماز پڑھائی نا انبیاء نے خطبے پڑھے آدم علیہ السلام آدھے نے مینو اللہ نے آدم صفی اللہ بنایا نوح علیہ السلام آدھے نے اس رب دی احمد جن نے مینو نو نجی اللہ بنایا ابراہیم خلیل اللہ فرما دے نے مینو اللہ نے خلیل اللہ بنایا اسماعیل فرما دے نے مینو ذبی اللہ بنایا موسیٰ علیہ السلام نے فرمایا مینو کلیم اللہ سارے نبیاں جدوں خطبے لے نہ پڑھ تے سارے تو بعد امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں آخری نبی امام الانبیاء تیرے تے میرے نبی ختم نبوت دے بادشاہ نے خطبہ پڑھے آوے آپ فرماتے نے الحمدللہ الذی ارسلنی رحمت اس اللہ دی حمد تعریفاں اس رب دیاں جن نے مینو رحمت للعالمین بنا کے بھیجے آوے ساری کائنات وال جن نے مینو رحمت للعالمین بنا کے بھیجے ہے خطبہ جدو پڑھ لیا نا ہن جبریل امین نے حضور دی بارگاہ چ ہتھ بن کے عرض کیتی سونیا اے فرشاں دا سلسلہ گیا مک ہن سونیا عرشاں والے بھی جڑے نے فلکاں دے اتے رہن والے جڑے فرشتے نے نا
सोनिया ये आसमाना वाली सारी मखलूक तुहाडे दीदार दा इश्तियाक रखने वास्ते मुंतज़िर है। सोनिया हुण उन्हां भी जियारत करवाओ ना, इत्थे ही तशरीफ ना रखो। हुण इमामुल अंबिया अलैहिस्सलाम चले, सरकार दी सवारी बुराक ते हजूर तशरीफ फरमा होए ते पत्थर सहरातुन जिदा नाम है ओदे उत्ते सरकार ने अपना कदम मुबारक रखिया ना, पत्थर झुक गया, पत्थर झुक गया जनूबी तरफ। अज भी वह पत्थर मौजूद है, पत्थर झुक गया। इधर फरिश्ते जल्दी जल्दी अगे बढ़े और उथे सरकार दे कदम मुबारक दा निशान अज भी मौजूद है उस पास, उस पत्थर ते जनूबी तरफ। फिर इस पासे इमामुल अंबिया अलैहिस्सलाम दे गुलामों फरिश्तियां जल्दी जल्दी हाथ रखे, बहुता ना झुक जावे। उथे फरिश्तियां दियां उंगलां दे निशान लगे हुए ने।